اللہ رب العزت وحدہ لا شریک کی ثنا، سرکار دو عالم فخر آدم و بنی آدم صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے دربار گہربار میں ہدیہ عقیدت درود و سلام عرض کرنے کے بعد اللہ رب العزت کے دربار گہربار میں دعا ہے، یا مولا کریم تیرا لاکھ بار شکر ہے تو نے آج کی بابرکت رات میں اپنے محض فضل اور کرم کے ساتھ اپنے گھر میں بیٹھ کر ہمیں اللہ اللہ کرنے کی توفیق عطا فرمائے۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا، لا تقوم الساعۃ حتی یقال اللہ اللہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اس وقت تک قیامت نہیں آنی جب تک اللہ اللہ ہوتی رہے گی۔ اللہ اللہ کرنے کے بڑے فوائد ہیں۔ اللہ اللہ جو کرتا ہے، جو اللہ کے ساتھ لو لگا لیتا ہے، جو اللہ تعالیٰ کے ساتھ یاری لگا لیتا ہے، پیارے دوستو آج تو ویسے اللہ تعالیٰ خود فرماتا ہے کوئی میرے ساتھ یاری لگانے والا ہے، کوئی مغفرت طلب کرنے والا ہے، کوئی روزی کا طلبگار ہے، کوئی اولاد مانگنے والا۔ اللہ کے محبوب فرماتے ہیں اللہ تعالیٰ ایسے کہتا جاتا ہے مغرب سے لے کے حتیٰ کہ فجر طلوع ہو جاتی ہے، اللہ تعالیٰ رحمت کے اعلان فرماتا چلا ہے۔ اللہ تعالیٰ کے دو نبیوں کا تذکرہ سنیے۔ اللہ تعالیٰ ہر بندے کو دیکھتا ہے، ان اللہ بصیر بالعباد، اللہ تعالیٰ بندے کو دیکھتا ہے۔ یہ بات بڑی توجہ سے سننے والی ہے، یہ محض تقریر نہیں، یہ آج کی عبادت کا حصہ ہے، توجہ سے سننی ہے۔ یہ جو بچے ٹیک لگا کے بیٹھے نا بچے، یہ آگے آگے آ جائیں، بزرگ بیٹھے رہیں، بچوں میرے پیارے بچوں آگے آ جائیں، آپ جوان ہیں ماشاءاللہ۔ حضرت خضر علیہ السلام اور حضرت موسیٰ علیہ السلام کی ایک بات سنیے۔ دونوں کا ایک دن اکٹھا ملاقات کا ایسا پروگرام بنا۔ حضرت موسیٰ علیہ السلام کو بھی اللہ نے بڑا ہی علم عطا فرمایا، اور حضرت خضر علیہ السلام تو ان کو بھی کمال کا اللہ نے مرتبہ عطا فرمایا۔ تو کیا ہوا، حضرت خضر علیہ السلام فرماتے ہیں اے پیارے موسیٰ، ان لی علما لا ينبغي لك ان تعلمه، اے موسیٰ میرے پاس ایسا علم ہے جو تیرے پاس نہیں ہے۔ بڑی مزیدار بات سنانے لگا، یہ بخاری شریف کی روایت ہے۔ حضرت خضر پاک نے کیا کہا، اے موسیٰ میرے پاس وہ علم ہے جو تیرے پاس نہیں ہے۔ پھر آگے پتہ کیا فرمایا، جو تیرے پاس علم ہے وہ میرے پاس نہیں ہے۔ یہی آپس میں باتیں چل رہی تھی کہ ایک پرندہ آیا، ایک پرندہ اس نے سمندر میں اپنی چونچ ڈالی اور ایک ڈراپ آف واٹر اپنی چونچ میں لیا، تو کیا ہوا، فرمایا واللہ خدا کی قسم جو تیرے پاس علم ہے وہ میرے پاس نہیں، جو میرے پاس علم ہے تیرے پاس نہیں۔ ہمارا لیکن کمال کا علم بھی، تیرا بھی کمال کا علم ہے، میرا بھی کمال کا علم ہے، ہم دونوں کے علم کو ملائیں تو صرف اتنا کا علم بنتا ہے جتنا ایک قطرہ اس پرندے کی چونچ میں پانی کا پڑا ہوا ہے۔ بڑی حیرت والی بات ہے، ہم دونوں کا علم اتنا ہے صرف،
اگر ملائیں تو صرف اتنا کہ علم بنتا ہے جتنا اس پرندے کی چونچ میں سمندر سے پانی آیا ہوا ہے۔ اے پیارے موسیٰ اگلی بات سنو، میرے پروردگار کا علم ایسے ہے جیسے اس قطرے کے سامنے سمندر نظر آ رہا ہے، وہ میرے پروردگار کا علم ہے۔ اس لیے اللہ نے خود فرمایا ہے ان اللہ بصیر بالعباد، اللہ تعالیٰ اپنے بندوں کو دیکھتا ہے، آج بھی اپنی کرم کی نگاہ سے دیکھتا ہے کہ کون کون بندہ میرے گھر میں میری تعریفیں کر رہا ہے۔ آج برکت والی رات کہ اللہ تعالیٰ تو مغرب کے ٹائم سے شروع ہے رحمتیں بانٹنے میں، ہے کوئی تو اب دیکھیے یہ راؤنڈ اباؤٹ 9:15 ہونے والے، تو یہ وہ گھڑیاں چل رہی ہیں کہ ہم اللہ کی رحمت کا تذکرہ کر رہے ہیں اور اللہ تعالی ہمیں عنایت فرما رہا ہے۔ یہاں پر ایک اور بات کہتے ہوتے ہیں کہ نیکی کر کے بھول جانا چاہیے اور جو اپنے پچھلے گناہ ہیں نا ان کو یاد رکھنا چاہیے تاکہ اللہ تعالیٰ دوبارہ ہمیں ہمیشہ بچائی رکھے، کوئی ہم سے گناہ نہ ہو۔ تو ایسی ہی ایک میں بڑی مزیدار آپ کو بات سناتا ہوں۔ ایک بندے نے کہا یا مولا جتنا میرا رزق ہے مجھے دے دے، مجھے دے دے۔ اس نے یہ دعا مانگی تو اس کا نا دروازہ کھلا ہوا تھا، ਉਹਦਾ ਬਾਹਰ ਵਾਲਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁੱਲਿਆ ਸੀ ਤੇ ਬਾਹਰੋਂ ਇੱਕ ਨਾ ਗਾਂ ਉਹਦੇ ਘਰ ਵੜ ਆਈ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੇਰੀ ਦੁਆ ਲੱਗਦਾ ਪੂਰੀ ਹੋ ਗਈ। ਉਹਦੀ ਦੁਆ ਕਹਿੰਦਾ ਪੂਰੀ ਹੋ ਗਈ। ਉਹਨੇ ਗਾਂ ਫੜੀ ਤੇ ਉੱਥੇ ਹੀ ਜ਼ਿਬਾ ਕਰ ਛੱਡੀ। ਜੋ ਵੀ ਉਹਨੂੰ ਕੀਤਾ ਖਾਧਾ ਪੀਤਾ ਵੰਡਿਆ ਵਰਤਾਇਆ, ਗਾਂ ਖਤਮ ਹੋ ਗਈ। ਕਹਿੰਦਾ ਮੇਰੀ ਦੁਆ ਪੂਰੀ ਹੋਈ, ਮੈਂ ਗਾਂ ਕਰ ਲਈ, میرے گھر آپ ہی آئی۔ کچھ ٹائم گزریا تے گاں دا مالک آ گیا پچھوں۔ ہسوانی بڑی مزیدار گل سننے والی ہے۔ اچھا وہ مالک آ گیا، انہیں دیکھیا وا کھل میری گاں دی پئی آ، خون بھی پیا کھروڑے، اے گاں میری ہے، اے گاں میری۔ وہ کہندا تیری کداں؟ میں رب کو رزق مانگیا، مولا جنہ تو میرا رزق بنتا مینوں دے دے تو۔ اللہ نے میری دعا قبول کی، پوری گاں ہی آ گئی۔ وہ کہتا گاں میری گاں وا، میں کہنا میرے باڑے چو کھول کے دوڑی ہے، میں پھڑن آیا وہ تو کر بھی لئی۔ اس وقت کے پیارے نبی کے پاس غالباً حضرت داؤد علیہ السلام کا یہ زمانہ ہے، کیس بڑھ گیا، دونوں لڑ پئے۔ وہ کہنا گاں میری ہے، یہ کہنا میری ہے۔ اچھا جب معاملہ بڑھا، اللہ کے نبی نے اللہ تعالیٰ سے رابطہ کیا، مولا کریم یہ تو کوئی بھی نہیں منن ڈیا، حالانکہ سوچنے والی بات ہے، باہر سے گائے آئی اس نے ذبح کر لی۔ وہ مالک کہتا گاں میری ہے، وہ کہتا گاں میری ہے، کہتا ہے گاں میری ہے تو گاں ہو۔ اللہ کے نبی نے جب اللہ تعالیٰ سے پوچھا، وہی نازل ہوئی کہ جس کے باڑے سے گائے کھل کے آئی ہے نا اس مالک کو کہو کہ اپنیاں باقی گاواں بھی دے دے۔ تہاڈی سبحان اللہ کہندی کہ ہلے تسی ٹھنڈے ہو۔ معاملہ بڑا عجیب جہا سننے واسطے اج میں تمہیں سنا رہا ہوں۔ اللہ پاک نے فرمایا بھی جیدی ایک گاں پہلے چلی گئی انہوں کہے باقی گاواں بھی انہوں دے دے۔ وہ بندہ بڑا حیران ہے، اے اللہ دے سونے پاک نبی، اے میں تے بڑیاں امیداں لا کے آیا سی تے معاملہ تے اور الٹا ہو گیا۔ میں ایک گاں دے پیچھے رولا پایا تو تیرے رب نے سونے رب نے فرمایا بھی باقی گاواں بھی دے دے۔ اچھا جی، اللہ دے پاک نبی نے آ کے پیغام دیتا، وہ بندہ پریشان ہو گیا۔ اگلا دن آیا، وہ دوسرے نے شکایت کی تھی کہ یہ بندہ تو مانتا ہی نہیں،
اللہ پاک نے دوبارہ وحی نازل فرمائی کہ جیدیاں گاواں نہ ساریاں انہوں کہہ بھی گاواں بھی تے جنہ تیرے کول مال و متاع وا وہ سارا اینوں دے دے. وہ تیسرا دن ہویا گاواں والا ہور پریشان ہو گیا. اے میں تفسیر دسن دیا ان اللہ بصیر بالعباد اللہ تعالی ہر بندے نو ویکھدا پیا جی. سانو تے پواں گناہ بھول جان لیکن بندیاں یاد رکھی ساڈا پروردگار او دے فرشتے ہر وقت ایکٹیو بیٹھے رہندے نے. گل بڑی سنن والی ہے. اللہ پاک نے فرمایا گاواں بھی دے دے تے باقی سارا مال و متاع بھی دے دے. بندہ کو تینگڑ گیا انہیں کیا لے گئی پہلے میری ایک گاں کھادی آ ہن اللہ پاک یہ فرماندا کہ باقی گاواں بھی دے دے. مینوں سمجھ نہیں آئی. اللہ پاک دے پاک نبی نے نا او گاواں دے مالک نو پھڑیا تے فرمایا آ جا تینوں کوئی شے وکھاواں. تے تانوں میں بھی کوئی شے دکھاونی ہے آکھو سبحان اللہ ذرا. او گاواں والا چلا گیا نال اللہ دے پاک نبی دے نال تریا رہا. ایک جگہ تے جا کے کپڑا پیا وا تے آپ نے فرمایا اے کپڑا چک کے ویکھ. بندہ گھبرا گیا. وہ جڑا ماندا نہیں سی وہ گھبرا گیا. ہن اللہ دی حکمتاں دے سامنے کون تگڑا بنے. اللہ دے نبی نے فرمایا پہچان جگہ نو. انہیں کیا سرکار ہے مینوں کتھے لائے. آپ نے فرمایا چک کپڑا. جو ہی انہیں کپڑا چکیا تے تھلے قتل شدہ انسان تے نال چھرا او دیاں ہڈیاں پیاں. اللہ دے پاک نبی نے فرمایا آیا کچھ یاد معاملہ. او تیرا دعویٰ وا کہ گاواں میریاں وا انہیں نجائز گاں کھادی ہے تے اے جڑا بندے دیاں ہڈیاں پیاں نے نا اے اس بندے دے ابے دیاں ہڈیاں وا جنہیں تیری گاں کھادی. تے ہون تو یاد کر بھی اے نال کی معاملہ بنیا. اللہ نے مینوں ساری رپورٹ دے چھڑی آ. اے ساریاں گاواں دا مالک اے سگا تے تو سگا اے دا نوکر تے شیطان نے تینوں حملہ کیتا تو اپنے مالک نو وڈ کے تے اے دیاں گاواں تے قبضہ کیتا. ہون دس گاواں تیریاں تے گاواں او دیاں. ان اللہ بصیر بالعباد اللہ تعالی بندیاں نو ویکھدا ہے. تے جیڑا بندہ کر گیا توبہ اے بھی جہان سونا تے او بھی جہان سونا. پیارے بھائیو ایک میں تانوں گل دساں بڑی ایمان افروز آ. حضور نبی پاک علیہ السلام نے فرمایا تفسیر در منصور دی گل ہے جدوں اے 15ویں رات آندی ہے اللہ تعالی مرحومین دی ایک لسٹ تیار کرتا ہے. مرحومین دی ایک لسٹ کہ اینے فوت ہونا اینے اگلے سال تک جنیاں بندیاں نے فوت ہونا وا اللہ تعالیٰ ایک ورقے تے تحریر فرما کے تے فرشتے دے حوالے کر دیتا ہے. اج دی رات میرے پیارے بھائیو توبہ کر کے اٹھیو. اج نام لکھے جانے نے. اج نام لکھے جانے نے جنہیں فوت ہونا اگلے سال تک. تو پھر میرے سرکار نے فرمایا اس رات رزق لکھیا جاتا. رزق کہ اگلے سال تک اس بندے نو کنے پیسے لبنے نے کنا گوشت کھانا کنا آٹا کھانا پورے سال دا حساب اللہ تعالیٰ فرشتے دے حوالے کر چھڑدا ہے. اگلی گل ایک واری میں اگلی گل دسن لگا میرے نال ایک جملہ پہلے آکھو کہو لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک. اے سنو ہن میرے سرکار نے فرمایا اگلے سال جینے جینے حج کرنا ہے اللہ تعالیٰ او دے نام بھی اس رات لکھ چڑھتا ہے. کڈیاں برکتاں والی رات. او موت تے آنی ہی آنی ہے
وہ موت تو نہیں ڈرنا چاہیے بلکہ موت کی تیاری کرنی چاہیے. تیاری ہے 5 شیواں تے. موت کی تیاری 5 شیواں تے. یہ میرے سرکار کی حدیث پاک ہے. حضور نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا ارشاد گرامی ہے. میرے سرکار نے فرمایا بنی الاسلام علی 5. اسلام دی بنیاد 5 پلراں تے ہے. کنے پلر؟ اے ساڈی مسجد دے کنے پلر؟ اگر ایک کٹا دیو تے چھت نو زوف پہنچے گا کہ نہیں؟ اگر دوسرا بھی کٹا دیو تے چھت تھلے. اے چھت کھڑی ہے پلراں تے. اسلام دے 5 پلر میرے سرکار نے فرمایا گواہی دینی اللہ وحدہ لا شریک ہے تے اے گواہی دینی کہ سونا مصطفیٰ او دا پکا تے ٹھکا سونا نبی ہے. تے پھر اگوں نماز روزہ حج زکات اے 4 اے پلر. تے میرے پیارے بھائیو جیڑا بندہ نماز نہیں پڑھدا وہ قیامت دے دن کیڑی چھت دے تھلے کھڑا ہوئے گا. جیڑا زکات نہیں دیندا اے 5 پلر پیارے بھائیا تینوں تیار کرنے ہی پینے. اگر تے زکات تیرے تے فرض ہے تے دے. حج دا موقع آ گیا توفیق ہے تے کر. 5 ویلے دی نماز دا ٹائم ہے تے بہانہ نہ بنائی تے گواہیاں ہر وقت دیندا رہ. سونیا مالکا تو بھی سچا تیرا محمد بھی سچا. اے 5 پلر میرے سرکار نے فرمایا کہ اسلام انہاں اتے کھڑا جے. ہن اج تسی سوچ کے اٹھنا کہ اسی کتھے ترے پھرنے. 5 نمازاں جڑا صرف فجر پڑھ کے چلا جاندا اے دا مطلب پلر کھڑا کرن دی کوشش تے کرتا لیکن وہ پلر بڑا ہی کمزور بنا کے جا رہا نماز والا. اے پورا پلر 5 نمازاں نال کھڑا ہونا جی. اگلی گل میرے حضور صلی اللہ علیہ وسلم دے دیوانیوں ایک دن الجواہر اللؤلؤیہ کتاب دا نام ہے. اے دے وچ ایک حدیث پاک ہے کہ اللہ تعالی انج بندیاں نو ویکھدا ہے کہ ہور انج کوئی ویکھ ہی نہیں سکتا. مثلا 2 بھائی سکے. ایک بڑا عابد تے نیک عبادت گزار او چبارے تے رہندا توبہ توبہ اللہ توبہ کردا. تے دوسرا بھائی کدی چرس پی لئی کدی سوٹا لا لیا ملنگ بندہ زمین تے پیا رہا. اچھا اللہ تعالیٰ دے جڑے فیصلے نے نا وہ انسان سمجھ نہیں سکتا. وہ جڑا اوپر رہندا سی نا اللہ اللہ کردا ایک دن او دے ذہن وچ شیطان نے یہ گل پاتی کہ او جڑا تھلے والا بھرا وا تیرا او تے بڑیاں موجاں دے وچ اونوں تے بڑیاں لذتاں ملدیاں. گناہ چ لذت ہوندی ہے. او گناہ چ لذت ہوندی ہے. او کہندا او بڑے لذتاں وچ تے تو ہر ویلے سجدہ کری جانا. او کدی تو بھی تھاں جا کے دنیا تے دیکھ. اونے نا شیطان نے انہوں گمراہ کر دیتا. توبہ میری استغفار. اللہ اللہ کرنے والا. ادھروں ایک فرشتہ آیا وہ تھلے والے بھرا دے کول. فرشتہ کہن لگا او چلیا تو چلا ہی رہنا کدی اللہ دی رحمتاں والوں بھی تے ویکھنا. او دے ذہن وچ توبہ آ گئی. اے تھلے والے نے سوچیا کہ یار خورے کدوں مر جائیے اللہ نو تے راضی کر لئیے. انہیں منہ دھوتا تے اتنے رو چڑھن لگا کہ میں بھی اپنے بھرا دے مسلے تے جا کے کھڑا. اوپر والا گمراہ ہو کے تھلے آ رہا ہے. اوپر والے دا پاؤں پھسلیا وجہ اپنے بھرا دے وچ تے دوویں بھرا ڈگے تھلے. او سجدہ کرن والا سیدھا دوزخ دے وچ تے توبہ کرن والا سیدھا جنت دے وچ. اللہ تعالیٰ دے فیصلیاں تو ڈردے رہنا چاہیے. کدی جرت نہ کریو کوئی نہیں ویکھی جائے گی. ایہی ویکھی جانی ہے جڑی میں تانوں سنا چھڑی ہے. اسی کتاب دے وچ الجواہر دے وچ ایک ہور واقعہ اللہ دے 4 ولیاں دا لکھیا ہوا ہے. وہ کہندے نے کہ
एक बंदा अल्लाह का ना बहुत बीमार सीगा ते दूसरे भरावां ने सलाह मुशवरा किया कि बंदा बीमार है, चलो आप ओदी तीमारदारी करिए। ये तीमारदारी करन गए तो वह बिल्कुल आखिर ते बंदा पहुंचा, फौत होने लगा। ते वो बंदा को कहन लगा, यारो इदा करिए कि एक दुआ करो, आप हज ते चलीए, आप हज ते चलीए। वो बंदे कहते तू तो फौत होने लगा, तू किदां दी उम्मीदां ला के बैठा। वो कहता चलीए आप हज ते, वो चौं कहते तू तो फौत होने लगा, बिल्कुल एंड ते पहुंचा। तहसील सामने आ जाती बाज़ ना। ते एक कहन लगा भी तू किहड़ी उम्मीदां ते कीना भी हज कर चलीए। वो कहता पता तो मैनू भी मेरे को नहीं पहुँच होना, लेकिन मैनू इन्ना पता मेरे मुस्तफा ने फरमाया अल्लाह ताला नीतां नू बड़ा सच्चा जानता है। और जिहदियां नीतां चंगियां हो गईयां, कल क्यामत दे दिन अगर मैं उत्थे हज तक ना पहुँच सकिया है, अगर मैं पहुँच गया तो फाबेहा, अगर ना पहुँच सकिया तो अल्लाह ताला मैनू कबर विच भी नीयत दा सवाब अता फरमाई जाना। और नीयतां चंगियां करके मरीए, नीयतां सोहणियां करके मरीए। ये विच ना एक बड़ी हिकमत है। हजूर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दीवानिओ, हुण आपां बैठे हाँ, सानू वैसे पता नहीं लगना साडे विचों किहड़ा ज़्यादा नेक है ते किहड़ा बद है, कोई किसी नूं पता नहीं। ये अल्लाह ताला ने परदे रखे हुंदे हैं। तुहाडे सदके अज मेरी भी बिगड़ी बन जाए तो चलो अल्लाह ताला दी मेहरबानी होएगी कि अल्लाह दा वली, हुण मैनू नहीं पता कि साढ़े सारे विचों किहड़ा ज़्यादा अल्लाह दे करीब है। मेरे सरकार ने फरमाया कि जेड़े उम्मत दे ज़ुआफा कमज़ोर लोग ने, उन्हां दे सदके अल्लाह ताला चंगियां दी भी बेड़े पार फरमा देंदा। जेड़े देखण वाले चंगे ने उन्हां दा भी बेड़ा पार हो जाता, उन्हां दे सदके जेड़े माड़े माड़े बैठे होंदे। मेरे सरकार ने फरमाया और जेड़े तगड़े बंदे ने उन्हां दी निस्बत अल्लाह ताला उन्हां बंदियां नूं 500 साल पहले जन्नत विच भेज देवेगा जेड़े मेरे उम्मत दे मलाक बंदे ने। इस करके किसी नूं हकीर नहीं जानना, यही समझना वा कि दीन विच ये मेरे नालों उच्चा वा है। ते दुनिया दे विच भी ये मामला होना चाहिए वा कि किसी नूं हकीर ना जानो। अगर किसी नूं हकीर जानोगे तो अल्लाह ताला तो देखदा पिया। मेरे प्यारे दोस्तों, इत्थे एक गल है, हजूर नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया कि आसमानां दे विच 2 दरवाजे है, 2 दरवाजे हर बंदे दे, भावें वो काफर है तो भावें मुसलमान है, हर बंदे दे 2 दरवाजे है। कि फिर की हुंदा वा, जदों नेक बंदा फौत हुंदा वा ते वो दरवाजे भी रोंदे ने। सुभान अल्लाह नहीं कहना तुसीं? जदों नेक बंदा फौत हुंदा वो 2 दरवाजे रोंदे ने। यार रसूलल्लाह वो क्यों रोंदे ने? कह 2 दरवाजे इस करके आ, एक वो दरवाजा जेदे विचों ओदे नेक अमाल उतां जांदे हैं। इन्हें नमाज पढ़ी आ, अजर सवाब ऊपर जा रहा, इन्हें सदका खैरात किया, अजर सवाब ऊपर जा रहा। तो दूसरा दरवाजा जेदे विचों इस पाक बंदे दा रिस्क थल्ले आ रहा हुंदा। ते जदों नेक बंदा फौत हुंदा ना, आसमानां दे 2 दरवाजे रोंदे ने कि अज अल्लाह दा वली फौत हो गया। ये मेरे सरकार दी हदीसे पाक है। अच्छा, इहदे विच ना सरकार ने एक दिन फरमाया, जोर दियां 4 पहलियां सुनतां सरकार ने पढ़ियां। सुनतां दी बड़ी कदर है मेरे भाईओ, कदी सुनतां नहीं छड़नियां। इहदे नाल सरकार ने बड़ा ही प्यार किया। अच्छा, सरकार ने जोर दियां 4 सुनतां पढ़ियां ते सहाबा ने पूछा सरकार इन्हां दा किन्ना क फायदा, किन्ना क सवाब है? मेरे सरकार ने फरमाया ए जिहड़ी मैं हूँ 4 सुनतां पढ़ियां ने ना, ये ऐसी घड़ी आ अल्लाह दे दरबार कि इहदे विच बंदे दे नेक अमाल ऊपर जा रहे होंदे उन्हां दरवाज़े दे विचों दी। ते मेरे सरकार ने फरमाया मैं इस करके इन्हां ते ज़्यादा अमल करदा वां 4 सुनतां ते कि जदों मेरा अमल ऊपर जावे
तो मैं इबादत गुजारा में शामिल हो जावां। इस करके मैं पाबंदी करता। तो मेरे प्यारे दोस्तों, इस हदीसे पाक तो हम मैं तुहानूं नतीजा की देन लगा। जिहड़ा बंदा ये कहंदा वा कि चलो मैं रात नूं तौबा कर लूँ, मैं रात नूं तौबा कर लूँ, इस हदीसे पाक ने दस्या अगर तू दिने तौबा करेगा तो दिन के अमाल दिने जा रहे होंगे तो तेरा तो गुनाह पहुँच गया रब दे कोल। ते इस करके रात का इंतजार ना करी, खुदा ना खास्ता तेरे को गुनाह होगा तो फट तौबा करी। अल्लाह के महबूब ने फरमाया जेड़ा बंदा तौबा कर लेंदा अपने पक्की तौबा मौला हुण में गुनाह नहीं करता, अल्लाह ताला इंज ओदे गुनाह बढ़ा देता जिवें गुनाह कीता ही कोई नहीं होंदा। अल्लाह ताला अपने रहमो करम ते फजल दे नाल भेजदा है। हुण अल्लाह ये आखिरी गल है अज दे दरस दी, अल्लाह ताला ने बंदे दे विच ताकत रखी है। वो ताकत रख के ते हुण बंदे दे हवाले अल्लाह पाक ने मामला कीता। इस ताकत नूं तू भावें चंगे कम्मां च इस्तेमाल कर ते भावें बुरे कम्मां च इस्तेमाल कर। ये कोई बंदा इतराज़ ना करे कि ये अगर गुनाह मेरे को होया तो ये भी रब दे वजह दे नाल होया, नहीं, ऐसा नहीं। अल्लाह पाक ने ताकत रखी है, वो ताकत इस्तेमाल करना तेरी अपनी गल। यदी मिसाल एक समझ लो तो फिर आप वाइंड अप करते हैं। हज़रत अली पाक जा रहे सी घोड़े ते एक बंदे नूं कहा इत्थे खड़ा हो ते मैं काम करके ते आया। सुनो भाई, सुनो तकरीर सुनो जरा। हज़रत अली पाक गए ते घोड़े ते जीन बड़ी सोहनी पई सी, गद्दी सीट बड़ी प्यारी सी। उन्हें क्या अली पाक गए आ तो उन्हें चुकी दौड़ पिया। बंदे ने दसिया सरकार वो बंदा तो तुहाडी सीट ला के लै गया। हज़रत अली पाक ने फरमाया वेख लो उसकी अपनी मर्जी आ, इरादा मवी कीता सीगा कि इन्हें मेरी घोड़ी की रखवाली की है, चलो अज गिफ्ट विच मैं इनू यही सीट देनी सी, देनी मैं इनू ही सीगी, लेकिन वो अल्लाह ने किस्मत ओहदी लिखी सी, लेकिन वो हराम करके लै गया। हुण देखो ओहदा अपना कसूर है, मिलनी उन्होंने है सी। ते बंदिया थोड़ा जिहा तू सबर करे ना, जेड़ा रिज़्क तेरी किस्मत च लिखिया ना वो तेनों मिलना ही मिलना।